جیڑا سسر ہوئے سسر وہ باہر آلا ہوں بول چھڑو اللہ دی قسمیں نہیں پرچہ ہوں بول دیاں بول لو تے صحیح نا یار تسی تے ہنج ڈار دیو پہ جی میں توڑے تے سبحان اللہ کہندے ہیں پرچہ ہو جانا ہے سسر جیڑا ہوئے کار آلا ہوں کہ باہر آلا بولے آجے کار آلا سارے کہندے نے پہ کار آلے نے سسر کار آلا لیکن ایک گل اپنی بیوی دے سامنے کوئی بندہ نہ کرے کہ سسر باہر آلا ہوں سسر باہر آلا ہوں ورنہ انہیں باہر آکھنا تو باہر لگا جا اے گل نہیں کرنی اچھا جنہاں نو بیٹیاں دے رشتے دیتے جامن کار آلے ہوں نے کہ باہر آلے سارے نہیں بول دے پہ کار آلے نے کہ باہر آلے اچھا کار آلے میں آکھیا کہ سسر کار آلا ہوں کہ باہر آلا تسا سارے آکھیا کار آلا ہوں اچھا میرا تو آڈا سسر کار آلا ہوئے تو میرے نبی دا ابو بکر کیوں نہیں کار آلا میرے نبی دا عمر کیوں نہیں کار آلا بول چھڑو سبحان اللہ کتے جا کے سبحان اللہ کہنی جے اگر جنہاں نو بیٹیاں دے رشتے دیتے جامن اگر وہ کار آلے ہو سکتے ہیں میرے تیرے کار آلے ہو سکتے ہیں میرے نبی دا عثمان بھی کار آلا ہے میرے نبی دا عثمان بھی کار آلا ہے میرے نبی دا علی بھی کار آلا ہے وہ گل دی سمجھ آئی کہ کوئی نہ چونکہ میں چند گلاں کرنا سبیا کہ گلاں عقیدے دیاں ہو جان علامہ صاحب عقیدے دیاں بزرگ بیٹھے نے دعا لینی ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو فتح مکہ ہوئی کیا بات ہے کیا بات ہے پتہ چلیا کہ اے حضرت سیدہ حضرت حسن پاک حسین پاک علی پاک نو حضور نے آکھیا کہ میری اہل بیت نے تے دا مطلب ہے نہیں کہ نبی دیاں بیویاں اہل بیت دے وچ شامل نہیں مطلب ہے نہیں کہ نبی دے جناب والا جڑے قریبی رشتہ دار نے وہ گھر اندر شامل نہیں اچھا جدو فتح مکہ ہویا نا مکے دے اتے بہت نسب کیتے سن اونا نے مشرکہ نے میرے آقا نے فرمایا علی میرے کندیاں تے آؤ نا سبحان اللہ تو صدقے جہاں تو آڑی تو علی تسی میرے کندیاں تے آؤ نا اینا بُتّا نو ہٹاؤ علی پاک میرے نبی دے کندیاں تے آئے بُتّا نو ہٹایا صرف گال کرن دا مطلب ہے اگو ہر بندہ سیانا ہے سمجھن جوگا ہے تے سمجھ جائے گا جیڑا نبی دے کندیاں تے آئے او تے بڑی شان آلا جیڑا نبی دے کندیاں تے آئے او شان آلا ہے تے جیدے کندیاں تے نبی آپ آئے کیا بات ہے تواڈی کیا بات ہے جنہاں دے کندیاں تے حضور آپ پہ آ جان پھر ابو بکر دا کنا مقام ہوئے گا پھر حضرت عمر دا کنا مقام ہوئے گا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ان اے جڑا جملہ میں آکھن لگا نا جے ایتھے سوچن دا ٹائم ملیا تے سوچ لیا جے ورنہ گھر جا کے سوچیا جے کہ جملہ آکھیا کی گیا سی بندہ کوئی ہوئے گا نا ایتھے بہن والا لنگر التحان نہ ہوئے گا تے سوچ جو ایتھے ہی لے گا اچھا علی پاک دی گودی دے اندر حضور دا سارے تے کیڑی نماز جاندی ہے پئی سارے بولو اثر دی نماز جاندی ہے پئی علی پاک دی گودی اندر نبی دا سارے نماز کیڑی جاندی ہے پئی اثر دی نماز ہے علی پاک دی گودی اندر نبی دا سارے نماز اثر پہ جاندی ہے تے جنہاں دے مذہب اندر اثر ہے ہی نہیں میں کہا تھے کئیاں بندیاں نو نہیں سمجھ آنی جا کے سوچیا جے کہہ کی گیا ہے اے وے کہ علی پاک دی گودی اندر نبی دا سارے اثر دی نماز پہ جاندی ہے تے کئیاں نو اونجی اثر نہیں ہوندا کہ وہ اثر پڑھ دے ہی نہیں سنی ہوئے جڑا اثر پڑھن والا ہے سنی ہوئے جڑا اثر پڑھن والا ہے اچھا جنہاں دی گودی اندر چاند گھڑیاں نبی دا سارا ہے وہ تے بڑی شان والے تے جنہاں دی گودی اندر 3 دن تے 3 راتاں حضور دا سارے وہ ابو بکر دا کنا مقام ہے حضرت عمر فاروق دا کنا مقام ہے اگر نبی دے سارے جناب اللہ کارا لیں دی گل کراں موضوع علیحدہ ہو جائے گا دل کردہ نبی دے پتران تے گل کراں سبحان اللہ دل کردہ نبی دے پتران تے گل کراں دے اچھی سبحان اللہ خود اللہ دا قرآن پڑھا رب کائنات نے فرمایا مالک کائنات نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا
قرآن سن کے اچھی آکھو سبحان اللہ۔ رب کائنات نے فرمایا اے سونیا ودوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، علم نشرح دے سینے والیا، آمین دیاں کنڈلاں والیا، اے مکے آلیا نالے سونے مدینے والیا۔ اے سونیا رب دا ارادہ ہے، رب چاہندا ہے تواڈے گھر والیا تو ہر ناپاکی نو دور کر دیتا جاوے، انہاں نو خوب ستھرا پاک کر دیتا جاوے۔ میرے نبی دے نیڑے ناپاکی آ نہیں سکدی، میرے نبی دی آل دے نیڑے ناپاکی آ نہیں سکدی۔ آؤ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والےو، جے میں گل کراں جناب والا سیدہ پاک دی موضوع علیحدہ ہو جائے گا، گل کراں مولا علی دی موضوع علیحدہ ہو جائے گا۔ آج میں گل کرن لگا نبی دے پتران دی شان کی ہے، نبی دے پتران دا مقام کی ہے۔ ایک ویلا ایسا آیا وے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، اور لوکا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک جنازے دے اندر آئے نے، جنازے دے اندر آئے نے، اپنے اپنا نلین پاک اتار رہے نے۔ آقا حسین نے اپنے نلین پاک اتار لینے۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والو حضور دی بدن میں چاہ کے بہن آلیو، جدو آقا حسین نے اپنے نلین پاک اتارے نے، جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ چادر دے نال آقا حسین دے نلین صاف کر دینے، چادر دے نال آقا حسین دے نلین صاف کر دینے۔ اللہ کا امام حسین نے ویکھیا ہے جناب حضرت ابو ہریرہ میرے نلین صاف کر دینے۔ حضرت آقا حسین آندے نے چاچو ابو ہریرہ ایک ہی کر دیا پہ، تسی رشتے اندر میرے چاچے لگ دیا، تسی صفا یونیورسٹی اندر میرے نامے دی بارگاہ چ بہ کے میرے پاپے دے نال بہ کے تسی پڑھ دے رہے ہو، تسی میرے نلین کیوں پہ صاف کر دے ہو، تسی میرے نلین کیوں صاف پہ کر دے ہو۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو، حضور دی بدن میں چاہ کے بہنا لیو۔ آج جاہر ماہیا دے لوکاں دے تامن دے نال ذکر حسین دی محفل سجی ہوئی ہے۔ حضرت ابو ہریرہ آپ کہندے نے آندے نے یا حسین میں رشتے اندر تواڈا چاچا لگنا ماں، اگلے جملے سنو گے تڑپ جاؤ گے۔ حضرت ابو ہریرہ آندے نے یا حسین میں رشتے اندر تواڈا چاچا لگنا ماں، تسی نبی دی شریعت اللہ ساڈے آقا لگ دے ہو، تسی نبی دی شریعت اللہ ساڑھے آقا لگ دے ہو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو نلین صاف کیتے آن گئے اور کائنات آلیاں نو ایک ہوئی درس دیتا ہوئے گا، عظمت ہے علی نبی بول نہ جانا لوگا۔ پڑھو میرے نال نبی دی آل دا ذکر ہے، میں دعا کر دینا اے اللہ اونا زبانہ نو کدے فالج نہ آئے میں، جنا زبانہ چاہ میرے پیر حسین دا نا جاری ہوتا بے، اونا ہتھا نو کدے فالج نہ آئے، جڑے ہاتھ میرے پیر حسین دے نا تے کھڑے ہوتے نے۔ انج ایک دفعہ اپنا دایاں بازو بلند کر کے نبی دی آل دا ذکر کر کے آکھو عظمت ہے علی نبی بول نہ جانا لوگا۔ اللہ دی قسم اٹھا کے آنا اے تو مر کے قبر چ جانا ہے۔ آج ایم پی اے دے نعرے مارنا سے ساڑھے کل ٹائم ہے، ایم پی اے دے نعرے مارنا سے ساڑھے کل ٹائم ہے، ایم این اے دے نعرے مارنا سے ساڑھے کل ٹائم ہے، ملک دے وزیر اعظم دے نعرے مارنا سے ساڑھے کل ٹائم ہے، لیکن اینا دے نعرے مارنے اللہ دی قسم اٹھا کے آنا ہو سکتا
سکتا ہے اے میرے تیرے جنازے اندر بھی نہ آواں جدوں مر کے قبر چ جانا ہے اللہ کا جدوں مر کے قبر چ جانا ہے جتے کسے نہیں ہونا اوتھے زہرا دے بابے آ جانا ہے اوتھے میری سرکار نے آ جانا ہے پھر کیوں نہیں اسی پڑھ دے اسی تے گلی گلی جا کے ہر کوچے جا کے ہر نگر جا کے ایک اعلان کر کے آکھاں گے عظمت ہے بھول نہ جانا لگا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظمت ہے بھول نہ جانا لگا کلا سعالکم علیہ اجرن الا المودت فی القربہ عظمت ہے آل نبی بھول نہ جانا لگا اور عظمت ہے آل نبی بھول نہ جانا لگا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لگا اور جب فرشتہ اجل سننے کا تعارف پوچھے کہ یہ میرا تے تیرا تعارف سنیا میرا تیرا تعارف ہے نہیں میرے کو بڑیاں ڈگریاں نے میرا تیرا تعارف ہے نہیں میرے کو بڑا مال ہے میرا تیرا تعارف ہے نہیں میرے کو گڈی چنگی ہے میرا تیرا تعارف ہے نہیں میرے کو کوٹھی چنگی ہے کہ یہ میرا تے تیرا تعارف ہے کاش میری تیری میت جاندی ہوئے میرا تیرا جنازہ جاندہ ہوئے لوگی پچھن کی دا جنازہ ہے کون ہے جدے جنازے اندر نارش ہے کی دا جنازہ ہے لوگی انگلیاں اٹھا کے آکھن یہ گدا ہے یہ گدا ہے در زہرا ہے بتانا لگا یار نبی دی بیٹی دا نام لے لو مدینے میرا نبی راضی ہو جائے گا نجف وچ مولا علی راضی ہو جان گے میرا پیر حسین راضی ہو جائے گا ایک آکھو نا میں گدا ہے بھئی میں گدا ہے در زہرا ہے بتانا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو آقا حضرت ابو ہریرہ نلین صاف کر دینے نبی دے پتر نے اے نبی دی آل ہے اے نبی دی آل ہے آج کئی مارکیٹ دے اندر انجینئر آگے نے کئی آگے نے کم کر دے سن پلمبری دا تے ہونو دین آلے پاسے آگے آکے کہندے نے بابے شے کوئی نہیں اور میں کیا بے شرما بابے انی شے ہے نہیں بابے آندے لڑ کتا لگے رب کتے نو بھی جنت دے دیں دے تو اڑی سبحان اللہ تو صدقے جاما میں کیا اگر بابے آندے لڑ ایک کتا لگ جائے رب اس کتے نو بھی جنت بعد وچو آج جو کدے داتا صاحب نو بکواس کردہ ہے کدے حضرت سلطان باہو علیہ رحمہ آپ نو بکواس کردہ ہے میں کیا گال سون داتا صاحب دی ولایت ایک پاسے رہ گئی اینا ویک کمینیاں داتا صاحب حسنی حسینی سید نہیں حسنی حسینی سید نہیں تے جیڑا سیدانو پونکے نا وہ بندہ نہیں کتا ہوں ہے بول چھڑو
حضرت سلطان باہو علیہ رحمہ ولایت ایک سائر تے رکھ، او سید نہیں تے جیڑا سیدان پونکے بندہ وہ جہان دی چول ہے۔ اونج جناب والا ٹی وی تے آگے آندہ جی بخاری میں یہ لکھا ہے، مسلم میں یہ لکھا ہے۔ میں کیا بخاری تیرے ابے لکھی ہے، مسلم تیرے ابے نے لکھی ہے، بخاری بھی تے بابے ہی لکھی ہے نا۔ بخاری کی نے لکھی ہے، بولو بابے لکھی ہے نا۔ اونج پڑھ پڑھ کے بخاری تے مسلم، بخاری اندر اے ہوندہ ہے تے مسلم اندر اے ہوندہ ہے۔ بابیاں دیاں گلاں پڑھنا ہے تے دوڑ دوڑ کتیا مالکاں نو پہ گئے ہیں۔ آدم حسین رضوی صاحب امیر المجاہدین آپ فرمان دے حسین سن دوڑ دوڑ کتیا مالکاں نو پہ گئے ہیں۔ حدیثاں بھی بخاری دیا پڑھنا ہے تو پھر آنا بابیاں نو نہیں مننا۔ میرے حال نہ گال کوئی اتو نہیں گزر دیئے پئی، کو سمجھ آ رہی ہے جی؟ اچھا مدائن فتح ہویا، مدائن مال غنیمت آیا جناب عمر کو، جناب عمر کو مال غنیمت آیا۔ پتہ ہے جناب عمر کون نے؟ میرے آقا نے فرمایا میرا عمر ہوئے جدی زبان تے رب نے حق جاری کر دیتا ہے، جدی زبان تے رب نے کی کیتا جی؟ اچھا اساں صحابہ کرام رب منیا تے کنہ دی زبان تے؟ حضور دی زبان تے، بولو سرکار دی زبان تے۔ سرکار نے فرمایا رب ہے تے مطلب بولو ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کوئی حضور دی زبان جو ایک گال نکلی تے میرے آقا نے فرمایا میرا عمر جس رائے گزرتا ہے نا شیطان پاج جاندہ ہے، شیطان دوڑ جاندہ ہے۔ مدائن فتح ہویا، دور خلافت حضرت عمر دائے، مدائن فتح ہویا، ہون پہلا شہزادہ اپنا حق لین آیا، اپنا حق لین آیا۔ او شہزادے دا نا کیے، او شہزادہ کانے، او شہزادہ ہم شکل مصطفیٰ نبی دا وڈا جناب اعلیٰ علی پاک دا وڈا پتر ہے، سیدہ پاک دا وڈا پتر ہے، نبی دا نواسا ہے، نا مولا حسن۔ آپ حضرت عمر دے کول آئے نے، آگے کہندے نے قال یا امیر المؤمنین جناب حسن آکے آندے نے اے امیر المومنین جی سانو ساڑا حصہ دیو، سانو ساڑا حق دیو۔ حضرت عمر فاروق آندے نے غلامان نبی دا نواسا آیا ہے، اینا دا ادب بھی ضروری ہے۔ 1000 درہم ہے اینا نو مال غنیمت وچو دے دیتے جامن، امام حسن 1000 درہم دے دیتے گئے نے، آپ لے کے چلے گئے نے۔ توجہ دا طالبان جڑے کہندے نے جی صحابہ نو آل رسول نال پیار نہیں سینا، میں دسن لگا جے یہ کہ جناب والا امام حسن لے کے چلے گئے نے۔ ہن پھر دوسرے نمبر تے دوسرا شہزادہ آیا ہے، نا کیے جڑے نا تو لے کے تھلے پیرا تھی کر ہم شکل مصطفیٰ نے سیدہ دا چھوٹا بیٹا ہے نا مولا حسین۔ آقا حسین دے نا دے ہاتھ چوکے آنکھوں سبحان اللہ۔ میرے نبی دے غلامان آقا حسین آئے نے، آکے کہندے نے اے امیر المومنین سانو ساڑا حق دیو، سانو ساڑا حصہ دیو۔ حضرت عمر فاروق آندے نے غلامان نبی دا پتر آیا ہے، علی دا پتر آیا ہے، انہاں نو 1000 درہم دے دیتے جامن۔ 1000 درہم لے کے حضرت امام حسین بھی چلے گئے نے۔ ان تیسرے نمبر تے جناب حضرت عمر دا اپنا شہزادہ آیا، آپ دا اپنا پتر آیا، نا جناب عبداللہ بن عمر۔ آپ آکے عرض کر دینے آمدے نے بابا میں اپنا حصہ لین آیا ماں، میرے کریم آقا دے غلاموں جناب حضرت عمر کہندے نے آمدے نے غلاموں اے نبی دا پتر نہیں ہے، اے عمر دا پتر ہے، انہوں 500 درہم دے
دے دیتے جاون انہاں نو ہزار ہزار انہاں نو 500 درہم دے دیتے جاون حضرت ابا حضرت عمر بن حضرت جناب اعلیٰ حضرت عمر دے بیٹے جناب عبداللہ بن عمر اپنے بابا کو چلے گئے نے جا کے عرض کر دینے آندے نے بابا حسن تے حسین جدو کھیل دے ہوندے سن میں ادوں بھی جنگ اندر شریک ہونا سا ایک ہی گل ہوئی انہاں نو ہزار ہزار درہم ملے نے مینوں 500 کیوں ملے نے مینوں بھی تے 1000 ملنے چاہیے سن میں بھی جنگاں چ شریک ہوندا رہیا ہاں جناب عمر دا پیار ویکھیا جے آپ دی محبت ویکھیا جے آپ فرماندے نے عبداللہ جے تیرے کول چند سوال کراں جواب دے دیں گا 1000 تینوں بھی دے دیاں گا 1000 تینوں بھی مل جاون گے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والےو حضور دی بدن وچ آ کے بہن والےو حضرت عبداللہ بن عمر اپنے باپ دی بارگاہ چرد کردے نے آندے نے بابا کیڑے سوال کرنے جے دسو میں جواب دینا سے تیار ہاں حضرت عبداللہ بن عمر آندے نے بابا جی کی کہنا چاہندے ہو جناب عمر آندے نے اے جملے ضائع نہ کریا جے جے سینے ٹھنڈ پہ جائے تو سبحان اللہ بول لویں نبی دے پتراں دی شان ہے جناب عمر آندے نے عبداللہ جا 1000 تینوں میں دیاں گا جا حسن دی ماں ورگی ماں لے کے آ حسن دے بابے علی ورگا بابا لے کے آ اونا دے نانے ورگا نانا لے کے آ اونا دی نانی ورگی نانی لے کے آ جناب عمر آندے نے عبداللہ اونا دا نانا نبیاں دا سردار اچھی آنکھو یار سبحان اللہ میرے نبی نے فرمایا حضرت عمر فاروق آندے نے عبداللہ اونا دا نانا نبیاں دا سردار اللہ دا حبیب جگ دا طبیب میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا آئے جناب حضرت عمر آندے نے عبداللہ اونا دا بابا او دا نام مولا علی اونا دا نام مولا اچھی آنکھو اونا دا نام مولا میرے نبی حضرت عمر فاروق آندے نے حسن تے حسین دے بابے دا نام مولا مولا بولو علی پاک دا نام لو آنکھو مولا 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 اے ویکھو جنج بابے یری پڑھ دینے پیون جاکو اونا دے بابے دا نام مولا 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 علی اونا دی امی دا نام سیدہ زہرا ہے پترہ اونا دا نانا بھی آلہ ہے اونا دا نانا بھی آلہ ہے اونا دا بابا بھی آلہ ہے اونا دی امی بھی آلہ ہے حضرت عمر فاروق نے اتنی گل فرمائی ہوئے گی آپ آندے ہونگے میرا یقین آندہ ہے جناب عمر بھی آندے ہونگے اوے عبداللہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا اچھا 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 رسول نانا بابا علی اجے بھی پوچھنا بولو بزرگ اپنی مرضی نال بیمار اپنی مرضی نال جڑا کرو نیت کر کے آئے سی نا محفل تے نہیں بولنا انہوں تے پکی معافی ہے انہوں اسی پکی معافی دینے ہیں تے جنہیں پڑھنا ہے نا اے میرے بھائی وجدان سون ڈالے نے جوید بھائی اے اینا دی مووی لگی ہے اے پوری دنیا تے سنی جاندی ہے اینا دی مووی اچھا جنہیں پڑھنا ہے نا بھائی کیمرے آلیا جڑا اینا کیمرہ ماری جنہیں آکھنا ہے نا حسین کی ہاتھ ہیں کھڑا کرو نا
جنہیں کہنا آقا حسین دے ناتے میرے ناتے نہیں ایم پی اے دے ناتے نہیں ایم این اے دے ناتے نہیں انج بادو لہرا کے آکھو رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی نبی دی دی اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی نبی دی دی اجے بھی پوچھنا حسین کی دو دے نبی وچ حسین پلیا ہے تیرا سونا امام جلیا حسین پنجتیں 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 تا پنجما جیے اجے بھی پوچھنا حسین کی حسین پنجتیں تا پنجما جیے اجے بھی پوچھنا حسین کی حیران سب نے یزید ٹولے بغیر دڑ دے حسین بولے شہیدان دیئے ہو شہیدان دیئے ہو شہیدان دیئے ہو اے زندگی اجے بھی پوچھنا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھا نہ لے آکھے عبداللہ 500 درہم لبنے نہیں حسن پاک دی برابری نہ کرو اونا دا گران نہ لاجے حسین پاک دی برابری نہ کرو اونا دا گران نہ لاجے اور بعد نے یہ لکھیا اے تو تک کہیں حدیث سنان دینے اگلی حدیث سننا ہے اگلا جوز حضرت آقا حسن تے حسین نے جدو انہا ویکھیا نا کہ عمر پاک ساڑھے کرانے دی تریف پہ کر دینے سبحان اللہ چھڑو آپ چل دے مولا علی کل گئے جا کے عرض کر دینے بابا جی اور اے دے کر واچ ملدہ کہ تنے شہزادے گئے جناب حضرت ابن عمر بھی گئے تے جا کے کہنے بابا جی عمر پاک نے آج ساڑھی تریف کیتی ہے ساڑھے نانے دی تریف کیتی ہے ساڑھی جناب علی نانی دی تریف کیتی ہے ساڑھے گرانے دی تریف کیتی ہے حضرت علی پاک فرماندے نے اچھا جی اونا ساڑھی تریف کیتی ہے تے اسی بھی کر دینے ہیں جی اونا ساڑھی تریف کیتی ہے اسی بھی کر دینے ہیں بابا جی کی میرے آقا دے غلامو جناب علی کہندے نے حسن بیٹا حسین بیٹا عبداللہ بن عمر میں نبی دی بارگاہ ساں سونے نبی نے سونے لب کھولے سونے بولے تے میرے آقا نے فرمایا ان عمرہ سراج اہل الجنہ میرا عمر جنت دا چراغے میرا عمر جنت دا چراغے حضرت ابن عمر آگے بابا عمر نو دسیا علی پاک تو آڑے بارے ہیں جاندے نے انہا حضور کو لے سنے آئے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت عمر پاک آپ دے بارے آندہ آپ کہندے نے عبداللہ اے لو نا پرچی اے لکھوا کے لے آؤ علی پاک جو آکھیا نا لکھوا لے آؤ حضرت جناب عمر آئے ایک روایت ملتا آپ حضرت عمر فروق آپ پہ آئے آگے اندن علی پاک جی جو نبی کو سنیا جینا
لکھ دو. آپ نے لکھیا. میرے آقا نے فرمایا میرا عمر جنت دا چراغ ہے. فرمایا عبداللہ بیٹا ہن جدوں عمر دا وصال ہوئے گا نا اے پرچی کفن چ رکھ دے آ جے. اے پرچی کفن چ رکھ دے آ جے. بھائیا وہ تے انہاں دیاں پرچیاں کفن چ رکھواندے پے نے جنہاں دے بارے تو انج دیاں گلاں کرنا پیا وہ تے پرچیاں کفن چ رکھواندے پے نے. اے شان ہے نبی دے گھر والیاں دی. لیکن جی میں سنان لگا اے جناب اعلیٰ شان ہے نبی دے گھر والیاں دی. لیکن با زبان حضرت عمر تے شان حضرت عمر با زبان مولا علی. بول چھڈو سبحان اللہ. اچھا حدیث پاک تسا سنی ہوئے گی. میرے آقا نے فرمایا میرا حسن تے حسین جنتی نوجوانہ دے سارے بولو سردار نے. اچھا اے حدیث پاک سنی ہے سارے سنی ہیں. ہن میں ایک حدیث پاک سناواں جنوں روایت کرن والے مولا علی نے. بول چھڈو. اج بندہ آکھے میں مولا علی نو ماننا. میں کیا اب جے مولا علی نو ماننا ہے تے مولا علی دی کیوں نہیں ماندا؟ تے سنی تے ماندا ہے نا. سنی تے منن والا ہے نا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے ہو حضرت علی المرتضی شیر خدا حدیث پاک نو روایت فرماندے نے. میرے آقا نے فرمایا میرا ابو بکر تے عمر اے جنتی بوڑھیاں دے سردار نے. جنتی بوڑھیاں دے سردار نے. اچھا جی ہن بندہ آکھے گا کہ جنت وچ تے سارے جوان ہون گے. علماء فرماندے نے جڑے بوڑھے ہو کے دنیا تو جان گے جنت وچ اونا دے سردار ابو بکر تے عمر ہون گے. پر جنہاں نے آل رسول دا ادب کیتا احترام کیتا. آؤ میرے مسلمان بھائیو